اللہ رب العزت حمد و ثنا، نبی مکرم شفیع معظم، جان دو عالم، جان کائنات، جہان کائنات، باعث تخلیق کائنات، سلطان العرب، سلطان الانبیاء، امام الانبیاء، احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر درود شریف دا نذرانہ پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام دوستو، بزرگوں، سامعین و حضرات، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ جل شانہ دا کروڑ بار شکر کہ جس نے سانو اس مرتبہ پھر اپنا ذکر کرن دی استقامت عطا فرمائی۔ دعا گو اللہ جل شانہ مینو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور سانو سارے سن سنا کے اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ دوران خطبہ قرآن مجید فرقان حمید دی ایک آیت مبینہ پڑھن دا شرف حاصل کیتا ہے۔ دوسرے نمبر دی دوسرا پارہ ہے، اس دی آیت پڑھی ہے۔ اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے، وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ، او لوگ جڑے میری راہ دے اندر قتل ہو جاندے نے، وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ اموات، فرمایا کہ انہاں نو مردہ نہ آکھو، بل احیاء، فرمایا کہ وہ زندہ نے، وَلَٰكِن لَا تَشْعُرُونَ، فرمایا کہ تانو اس دی سمجھ نہیں ہے۔ مفہوماً ترجمہ اے بنے گا کہ جڑے اللہ دی راہ دے اندر شہید ہو جان، رب فرما رہا ہے کہ انہاں نو مردہ نہ کو، فرمایا کہ وہ زندہ ہوندے نے اور لیکن تانو شعور نہیں، سمجھ نہیں۔ اسی طرح سورہ آل عمران دے اندر اللہ جل شانہ نے ارشاد فرمایا، 169 نمبر آیت ہے، اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے، وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا، فرمایا کہ اور لوگ جڑے اللہ دی راہ دے اندر شہید ہو جان، قتل ہو جان، انہاں نو مردہ گمان بھی نہیں کرنا۔ پیچھے ارشاد فرمایا کہ انہاں نو مردہ کہنا نہیں، اگے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا انہاں نو مردہ گمان بھی نہیں کرنا، فرمایا کہ وہ زندہ ہوندے نے، بل احیاء، فرمایا کہ وہ زندہ نے، عند ربہم، اپنے رب دے نزدیک، پھر فرمایا کہ اسی انہاں نو رزق بھی دینے ہیں۔ وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ، فرمایا کہ وہ زندہ نے، پھر اسی انہاں نو رزق بھی مہیا کر دیں ہیں۔ اس آیات مبینہ دا، اس آیت دا شان نزول کچھ اس طرح ہے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ، تفسیر خازن دے اندر بھی اس نو نقل فرمایا گیا حدیث مبارکہ نو، اور تفسیر سراج الجنان، تفسیر کبیر اور بہت ساریاں معتبر تفسیراں نے انہاں دے اندر اس چیز نو نقل فرمایا گیا ہے۔ اس آیت دی تشریح کرتے ہویا اس دا شان نزول کچھ اس طرح بیان فرمایا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جنگ احد تے جڑے تاڈے بھرا شہید ہو گئے سن، اللہ تعالیٰ نے انہاں دیاں روحاں نو سبز پرندے عطا فرمائے نے، انہاں دیاں روحاں نو سبز پرندے دیتے نے، اور او جنت دے اندر جنتی نہر دے ارد گرد چکر لگاندے نے اور درختاں تو اتار کے پھل بھی کھاندے نے، اور انہاں واسطے سونے دیاں کندیلاں، یعنی کہ سونے دے انہاں واسطے گھر بنے ہوئے نے۔ پھر فرمایا کہ جدوں انہاں نے یہ عیش و عشرت ویکھی نا، سارا کچھ ویکھیا، آپس دے اندر ذہن دے اندر یہ سوچیا کہ
سانو عیش و عشرت والی زندگی مل رہی ہے، سانو سب کچھ اللہ تعالیٰ عطا فرما رہا ہے، تو ساڈے جڑے پیچھے رہ گئے نے انہاں نو خبر کون پہنچائے گا کہ اسی تے بڑی اچھی زندگی اتنے گزارنے ہیں، کتنا مزہ ہے اس رب دی راہ دے اندر شہید ہون دا، کہ ساڈا پیغام انہاں تک کون پہنچائے جڑے پیچھے رہ گئے نے، تاکہ وہ نیکی دے کماں تو رکن نہ بلکہ نیکی دے کم بڑھ چڑھ کے کرن، جہاد تو رکن نہ بلکہ جہاد دا کم بڑھ چڑھ کے کرن، جہاد واسطے کروں نکلن۔ جدو اینی گل انہاں شہیداں نے سوچی نا، میرے رب نے قرآن بنا چھڑیا، فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِنْدَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ فرمایا کہ محبوب پیارے جڑے میری راہ دے اندر قتل ہو جاندے نے، شہید ہو جاندے نے، انہاں نو مردہ گمان نہیں کرنا بلکہ وہ زندہ نے، اسی انہاں نو رزق بھی عطا فرمانے ہیں، اسی انہاں نو رزق بھی دینے ہیں۔ اے تے شان نزول آیت مبینہ دا، اور مفسرین لکھتے ہیں یہ آیت احد تے جڑے شہید ہوئے نے انہاں واسطے اللہ تعالیٰ نے آیت مبارکہ نازل فرمائی۔ ہن عرض کرنا ہے جنگ احد دے بارے، اسلام دی دوسری جنگ جنگ احد ہے۔ پہلی جڑی جنگ لگی جنگ بدر سی، اور دوسری جڑی جنگ لگی جنگ احد ہے۔ اس دی تاریخ دے اندر تھوڑا جا اختلاف ہے، کوئی 7 تاریخ بیان کرتا ہے، کوئی 11 کرتا ہے، کوئی 15 کرتا ہے، کوئی 17 کرتا ہے۔ 15 اور 17 شوال جو ہے اے معتبر ہے، اکثر علماء اکرام نے اس تے یعنی کہ اتفاق کیتا ہے کہ 15 یا 17 شوال المعظم نو اے جنگ احد لگی۔ جنگ احد دا کچھ پس منظر اس طرح ہے، جدوں جنگ بدر تو کافروں نو ملی شکست، دوڑ گئے، ہار ملی، واپس آئے نا، آپس دے اندر انہاں نے بحث مباحثہ کیتا کہ جڑے ساڈے کچھ بھرا قتل ہوئے نے اسی انہاں دا بدلہ لینا ہے۔ اکرمہ، حضرت اکرمہ رضی اللہ تعالیٰ عنہ، اے ابو جہل دا بیٹا ہے لیکن بعد چوں ایمان لے آئے سن۔ اے حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ دے کول گیا تے جا کے کہنے لگا کہ اس طرح انہاں نے اتھے اپنا واہ کام خراب کیتا ہے، ساڈے کچھ بھرا شہید قتل کیتے نے، اسی انہاں دا بدلہ لینا ہے۔ جڑا تیرے کول مال جنگ بدر لڑن واسطے تینوں دتا گیا سی نا، وہ اس طرح کر، او مال تو لیا، اپاں جنگی سامان خریدے ہیں، کچھ بندے ہور نال لانے ہیں، پھر مسلماناں نال جا کے پھر جنگ لڑدے ہیں۔ ابو سفیان کہنے لگا کہ جنگ تے اپاں لڑ لیں گے لیکن اے مال جڑا ہے اے لوگاں دا ہے، لوگوں کو اجازت لئی جائے پھر مال استعمال کریں گے۔ ایک بیٹھک ہوئی، بیٹھک دے اندر بیٹھ کے انہوں نے مشاورت کیتی، مشاورت دے اندر اے طے پایا کہ جڑا اصلاً مال ہے وہ واپس کر دیتا جائے، جڑا اتنے نفع ملیا ہے نا او دا تسی جنگی سامان خرید لو، جنگی چیزاں خریدنیاں جان۔ ابو سفیان نے کی کیتا، کافی سارا چونکہ مال ملیا جو نفع سگا، اس دے نال اس نے کچھ شعراء خریدے، کیونکہ مکے دے اندر جڑے شعر لکھن والے سن بڑے مشہور سن، اور اس طرح دے شعر لکھتے سن اگلا بندہ نرمس ہو جاندہ سگا، وہ تے بڑی جلدی وہ شعر اثر کر جاندے ہوندے سن۔ پھر اس نے کچھ واعظ کرنے والے خطباء حضرات خریدے کہ جڑے لوگاں نو ترغیب دلان، اسی مسلماناں دے نال لڑنا ہے، ساڈا جڑا دین ہے جتوں اسی اباؤ اجداد تو چلتے آ رہے ہیں تے انہاں نے کوئی نواں دین کھڑ لیا ہے۔ انہاں نے کچھ اس طرح دے واعظ کرنے، کچھ اس طرح دے شعر سنانے، عورتاں نے سنانے، مرداں نے سنانے، تے لوگ انہاں دے نال بڑے ہی جڑن لگ گئے، لوگ کافی تعداد دے نال انہاں دے نال جڑ گئے۔ ایک گل عرض کراں گا، خطباء حضرات اور شعراء حضرات اور نعت خانہ نے ذی وقار، اسی اپنا معیار اور وقار کچھ اس طرح دا کر لیا کہ جیڑا خطیب چنگی سر لاوے، چنگے پیسے لوے، چنگا ہوئی ہے۔ اسی کدی پرکھ نہیں کیتی کہ انہیں کدی مدرسے دا منہ بھی ویکھیا ہے یا سن سنا کے تقریراں کر رہا ہے، کیا اس دے اندر ایسی کوالٹی ہے کہ اسی اپنی اصلاح کرنی ہے، کیا ایدی اصلاح بھی ہوئی ہے؟
کیا یہ بھی تربیت یافتہ ہے؟ ساڈے ملک دے اندر ایسے کئی خطبہ حضرات ہیں نے جنہ دی بہت زیادہ فیس ہے، اسی فیس بلا کے فیس دے کے پھر انہوں نے بلانے ہاں تے سانوں پھر شعر سنا کے سر سنا کے واہ واہ بلے بلے کر کے تے چلے جاندے نے تے اسی سمجھنے کے بعد تقریر تے اے بندہ کر کے گیا تے جڑا سانوں سمجھاوے جڑا ساڈے عقل چ گل پاوے او جی مولوی بڑا ہلکا بول کے گیا ہے، اینو تقریر نہیں کرنے آندی۔ نہ میرے دوست میرے عزیز میرے محترم، اپنے ذہن دا اپنے دل دا معیار اے بنا کہ سر اور شعر نہیں سننے بلکہ سننا ہے قرآن و حدیث سننا ہے، جڑی گل ساڈے پلے پوے اسی او سننی ہے، اے نہیں کہ سر لالی کنا تے ہاتھ رکھ لے، نہ آپ نو پتہ ہے کی کہی جا رہے نہ اگلے نو پتہ ہے کی کیا جا رہا ہے، اے حساب نہیں ہونا چاہیے۔ ہن معذرت نال کچھ ساڈے نعت خانہ نزی وقار ایسے بھی ہیں نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نعت پڑھی جا رہی ہے، کوئی پیر آ گیا ہے وہ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نام کٹیا ہے، پیر دا نام ایڈ کر چھڑیا جی، پیر دا نام ایڈ کر چھڑیا، اور نعت دے وچ ہی ایڈ کر چھڑیا، کدے واسطے؟ پیسیاں واسطے۔ دین ساڈا وکاؤ نہیں ہے، دین تے سانوں یہ تربیت نہیں دیندا ہے کہ میرے نام تے پیسہ کمایا جائے، دین سانوں یہ تربیت نہیں دیندا ہے۔ ساڈے کچھ ایسے ہیں نے جدھر پانی ویکھدے نے ادھر دی طرف چلے جاندے نے، کدی پرکھ نہیں کیتی ہے۔ میرے دوست میرے عزیز میرے محترم، خطیب اور نعت خاں او سننا چاہیے ہے کہ جیڑا صرف اور صرف رب دی حمد بیان کرے، مصطفیٰ دی نعت خانی بیان کرے، یہ نہیں کہ کوئی پیر ایسے بھی میں ویکھے نے او میاں محمد بخش صاحب دا شعر ایک پڑھ رہا تے پیر صاحب سامنے بیٹھے ہوئے، جے میں ویکھاں عملہ ولے تے کچھ نہیں میرے پلے، انہیں ایڈ کی کر چھڑیا، جے میں ویکھاں عملہ ولے تے کچھ نہیں انہاں دے پلے، جدوں پیر نے ویکھیا شعر کدھر لے گئے ہیں، پیر نو لا چھڑیا کہ پیراں دے عملہ ول ویکھیے تے کچھ نہیں انہاں دے پلے۔ نہ میرے دوست میرے عزیز میرے محترم، ایسے سنو کہ جنہ دے نال روح بھی خوش ہوئے ساڈی، قرآن و حدیث بیان ہوئے، پتہ چلے ساڈی تربیت ہو رہی ہے، ساڈے بچیاں دی تربیت ہو رہی ہے، سر تے نہیں ڈگنا چاہیے، علم تے ڈگنا چاہیے، علم ویکھنا چاہیے ہے، کیا انہیں مدرسے دا منہ ویکھیا ہے یا نہیں ویکھیا، تربیت یافتہ ہے یا نہیں ہے۔ بہرحال ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ نے بہت سارے خطبہ حضرات خریدے، جڑے واز کرنے والے سن اس وقت دے، شعراء خریدے، عورتاں جڑیاں شعر لکھدیاں سن انہاں نو خریدیا، پھر لوگاں دے اندر جا کے او بیان کردے سن، شعر سنا دے سن، ایداں کردیاں انہاں نے 3000 بندہ کٹھا کر لیا۔ جنگ بدر تے مسلمانہ دی تعداد 313 سی اور کافران دی تعداد 1000 سی، اور جنگ احد لگی ہے ادو مسلمانہ دی تعداد ہوگی 1000 اور کافران نے کٹھے کیتے 3000۔ جدوں حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ پتہ چلیا نا کہ اس طرح ایک کافر جڑے نے پروپوگنڈا کھڑا کر رہے نے اور جنگ دا ارادہ رکھ دے نے، آپ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو خط لکھیا۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے چونکہ چاچا سن، اے جنگ بدر تے ایمان لے آئے سن تے ایمان کچھ اس طرح لے کے آئے سن، آپ دا ایمان لے ہوندا واقعہ معتبر کتابہ دے اندر موجود ہے۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ جنگی قیدیاں دے اندر ہی پکڑے گئے، جدو جنگی قیدیاں دے اندر پکڑے گئے نا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کہا تسی اپنا جزیہ دیو، کئیاں نے جزیہ دے چھڑیا۔ جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے چاچا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ دے کول آئے نا تے فرمایا چاچا تم ہی جزیہ دے تے تینوں بھی رہا کر دیے، تے آپ دے چاچا عرض کرن لگے کہ میرے کو تے کچھ ہے نہیں، میرے کو تو کچھ ہے نہیں۔ تے جدو حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ جنگ بدر دے اندر آئے سن نا تے اپنی بیگم نو ام فضل نو کمرے دی ایک نکر چ لے گئے تے اتھوں زمین کھودی نا تے کچھ سونا نکلیا، سونا دے کے تے اپنی بیگم نو کہن لگے کہ اگر میں بچ کے آ گیا تے رل کے کھا لیں گے، جے نہ بچ کے آیا تے پھر اپنے اندر تقسیم کر لی تے بچیاں نو ہی اندا حصہ دے دویں۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آ کے تے اے کہن لگے کہ میرے کو تے کچھ ہے نہیں، جو میں تانوں دیاں
نبی پاک علیہ صلوۃ والسلام نے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ دے کندھے تے ہاتھ رکھ لیا. نبی پاک علیہ صلوۃ والسلام نے سارا واقعہ بیان فرمایا. چاچا جدو تو گھروں نکلن لگا سے اے عمل کر کے آیا ہے, او تیرے کول سونا پیا ہویا ہے تے او تو لے کے آ تے تینوں اسی چھوڑ دیاں گے یا کسی طریقے دے نال اونوں منگوا اسی تینوں چھوڑ دیاں گے. حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ حیران رہ گئے کہ اوتھے میرے تو سوا, میری بیوی تو سوا, درو دیوار تو سوا یا میرے رب تو سوا تے اوتھے ہور کوئی ہے نہیں. عرض کردے نے سونیا تانوں کینے پتا؟ نبی پاک علیہ صلوۃ والسلام نے ارشاد فرمایا اللہ تعالیٰ نے مینوں غیب سکھایا ہے اور میں اللہ دا رسول ہاں, اللہ تعالیٰ نے مینوں یہ طاقت عطا فرمائی ہے. حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ قدمہ تے ہاتھ رکھ کے عرض کردے نے سونیا پھر گواہ ہو جا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے. عرض کردے نے سونیا تیری عظمت تو قربان جاواں, بیٹھا تے مدینے ہویا تے گلاں مکے دیاں پیاں دسدا ہے. بیٹھا مکے ہیں مدینے ہیں تے گلاں مکے دیاں دسدا پیا ہیں. اے میرے مصطفیٰ علیہ صلوۃ والسلام دی نظر دا کمال ہے کہ سر عرش پر ہے تیری گزر, دل فرش پر ہے تیری نظر, ملکوت و ملک میں کوئی شے نہیں وہ جو تجھ پہ عیاں نہیں. اللہ تعالیٰ جل شانہ نے ہر شے دا علم میرے مصطفیٰ علیہ صلوۃ والسلام نو عطا فرما چھڑیا ہے. ایک حدیث مبارکہ نبی پاک علیہ صلوۃ والسلام دی, نبی پاک علیہ صلوۃ والسلام نے ارشاد فرمایا صحابہ میں اس پتھر نو بھی جاندا, بخاری شریف دی حدیث مبارکہ فرمایا کہ میں اس پتھر نو بھی جاندا میرے اعلان نبوت تو پہلے جو میری ذات درود و سلام پڑھدا ہوندا سی. میں اس پتھر نو بھی جاندا, عرب دے اندر وہ موجود ہے پتھر, میں اس پتھر نو بھی جاندا. حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نے خط بھیجیا نبی پاک علیہ صلوۃ والسلام دی بارگاہ چ. خط دے اندر لکھیا یا رسول اللہ اس طرح وہ پروپوگنڈا کر رہے ہیں اور کہہ رہے ہیں کہ اسی تہاڈے نال جنگ لڑنی ہے. نبی پاک علیہ صلوۃ والسلام نے صحابہ نو اکٹھا کر کے فرمایا کہ صحابہ اس طرح انہوں نے یعنی کہ جنگ دا پھر ارادہ کیتا ہے تے تہاڈا کی ارادہ ہے تو یقین جانو ہر کتب اٹھا کے دیکھ لو, بخاری شریف اٹھا کے دیکھ لو, اس دے اندر بھی یہ موجود ہے اور مسلم شریف دے اندر بھی یہ موجود ہے. کسی صحابی نے اے نہیں آکھیا یا رسول اللہ کچھ دن پہلے تے جنگ بدر لڑ کے آئے ہیں, ہن اسی تھکے ہوئے ہیں, پہلے ساڈا کچھ نقصان ہویا ہے تے لہٰذا اسی جنگ نہیں لڑنی. کسی صحابی نے اے جملے نہیں ارشاد فرمائے. صحابہ نے عرض کی تھی لبیک یا رسول اللہ اسی جان واسطے تیار ہاں, جتھے تسی آکھو اسی اوتھے جان واسطے تیار ہاں. کسی صحابی نے نہیں آکھیا یا رسول اللہ اسی نہیں جانا, ساڈا پہلے بھی نقصان ہویا ہے, تھوڑے دن پہلے جنگ تے لڑیے, انہوں کو سال دا وقفہ پا لو. کسی صحابی نے نہیں آکھیا. عرض کیتی سونیا لبیک جتھے تو آکھے اسی اوتھے جان واسطے تیار ہاں. نبی پاک علیہ صلوۃ والسلام نے پھر صحابہ کو مشورہ منگیا. انہاں دے اندر ایک منافق سی عبداللہ بن ابی بن سلول, منافق سی. اے دے نال 350 بندہ رلیا ہویا سی, 350 بندہ اے دے نال رلیا ہویا سی کہ منافقت رج کے کردے ہوندے سن. اور ایک گل میری یاد رکھنا, جڑا منافق بندہ ہوندا ہے نا, منافق بندہ یہ ہر جگہ تے فٹ ہے. اے مخلص نے تھوڑے بہتے تکلیف دے اندر آندے رہندے نے, لیکن منافق تسی ویکھو ہر جگہ تے فٹ ہے. اے جے ادھر ہے تے ادھر دی گل کر لی, یہ اگر ادھر ہے تے ادھر دی گل کر لی. اور میرے مصطفیٰ علیہ صلوۃ والسلام نے ارشاد فرمایا کافر نالوں اگر بدتر ہے نا او منافق ہے. تاڑے منہ تے کچھ ہور باتوں پیچھے کنڈوں ہور. فرمایا کہ اے بدتر بندہ ہے, منافق ہے. ایک غیبت بھی بن جاندی ہے, دوسرا منافق پونا بھی بن جاندہ ہے. نبی پاک علیہ صلوۃ والسلام نے ارشاد فرمایا منافق بندہ جدو گل کرے گا جھوٹ بولے گا اور ہر گل دے اندر او دے جھوٹ ہی نظر آئے گا. تو منافق عبداللہ بن ابی بن سلول انہیں بڑی منافقت کی تھی. یہ کہنے لگا جی کہ آپ مدینے دے اندر ہی جنگ لڑتے ہیں تو لہٰذا تہاڈا کی ارادہ ہے. نبی پاک علیہ صلوۃ والسلام نے بھی جدوں ویکھیا نا کہ 350 بندہ ادھر نال تے ادھی حامی بھر رہا ہے کہ ٹھیک ہے جی مدینے دے اندر لڑتے ہیں جنگ, تو نبی پاک علیہ صلوۃ والسلام نے بھی ارشاد فرمایا ٹھیک ہے مدینے دے اندر ہی آپ جنگ دا کوئی اہتمام کران گے, انہاں دے نال جنگ لڑاں گے. لیکن صحابہ کچھ
اس بنا تے عرض کر رہے سن سونیا آپاں تھوڑا جا دور احد پہاڑ دے کول چلے جانے اوتھے جا کے جنگ لڑدے ہیں. ذہن کی سی صحابہ دا کہ مدینے دے اندر کچھ عورتاں بھی نے, کچھ بچے بھی نے, کچھ بوڑھے بھی نے, تے اے کافر جڑے ہے نے ظالم نے, انہاں نے اے نہیں ویکھنا ہے گا, انہاں نے یا بچیاں تے اٹیک کرنا ہے یا عورتاں تے اٹیک کرنا ہے یا بوڑھیاں تے اٹیک کرنا ہے. اے ارادہ سی. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صحابہ دی گل نو فالو کیتا. نبی پاک علیہ الصلوۃ والسلام اندر تشریف لے گئے اور صحابہ نے آپس دے اندر گفتگو کرنی شروع کر دیتی کہ یار سانوں نہیں سی کہنا چاہیے کہ یا رسول اللہ اسی احد پہاڑ تے جا کے لڑتے ہیں. جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا خود ارادہ ہے مدینے دے اندر لڑن دا تے سانوں چاہیے سی اسی قالوا سمعنا واطعنا خاموش ہو جاندے, سن لیندے تے اندے تے اطاعت کر لیندے. صحابہ آپس دے اندر ایک گفتگو کر رہے ہیں تے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام جنگی ساز و سامان پہن کے, جنگی لباس پہن کے تے باہر تشریف لے آئے. صحابہ نے عرض کیتی سونیا سانوں انج لگدا ہے کہ تسی ساڈے تو ناراض ہو گئے ہو, اسی تہاڈی گل دے اندر قطع کلامی کیتی ہے, اسی معذرت کردے ہاں یا رسول اللہ تسی آکھیا سی کہ اسے مدینے دے اندر لڑنی ہے تے اسی مدینے تے لڑن واسطے تیار ہاں. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا صحابہ تہاڈے کو مشورہ لیا, تسی مشورہ ٹھیک دیتا ہے, آپاں ہن جا کے احد پہاڑ تے ہی انہاں دے نال جنگ لڑاں گے تے کسے نبی دی شان دے لائق نہیں ہے کہ انہیں جنگی لباس پہنیا ہوئے تے دوبارہ لباس اتار دے, تے جنی دیر تک جنگ ختم نہیں ہوئے گی انی دیر تک میں لباس نہیں اتاراں گا. اور ایک ہور عرض کراں گا, مشورہ جڑا ہوندا نا مشورہ ایک ہوندی ہے امانت. کوئی بھی مسلمان بھرا مشورہ منگے تے انہوں چنگا مشورہ دینا چاہیے ہے. کچھ دوست احباب ایسے بھی نے کہ اپنے معمولات دے اندر کچھ دوستاں نوں اکٹھیاں کر کے تے پھر مشورہ کرتے ہیں. پھر انہاں وچ کچھ ایسے بھی ہوندے نے کہ وہ مشورہ دیندے نے لیکن انہاں دے مشورے تے عمل نہیں ہوندا, تے پھر اگوں انہاں دا رد عمل کی ہوندا ہے کہ اگر میرے مشورے تے عمل نہیں کرنا ہوندا تے مینوں بلاندے کادے واسطے جے. اگر پھر دوبارہ انہاں نوں مشورے دے اندر بلایا جائے تے پھر کہندے جی جدوں ساڈی نہیں مننی تے اسی مشورے چ نہیں آنا. مشورہ کرن دا مقصد یہ ہوندا ہے کہ ایک بندہ ہور گل سناوے, ایک بندہ ہور گل سناوے, ایک ہور سناوے, جدی چنگی لگے او دی گل نو فالو کر لینا, او دی گل تے عمل کر لینا. اے مشورہ ہوندا ہے. اے نہیں کہ اگر ایک دا مشورہ نہیں منیا گیا تے او اپنا موڈ بنا لے کہ لو جی میری گل نہیں منی گئی ہے, میری گل تے عمل کیوں نہیں کیتا ہے, میں جو کہتا اے ٹھیک سی. نہ میرے دوست, میرے عزیز, میرے محترم, مشورہ ایک امانت ہے. مشورہ چنگا دینا چاہیے ہے. اگلے بندے دی یعنی کہ جو بھی حب ہے عمل کرے تے او دی مرضی نہ کرے تے پھر بھی او دی ہی مرضی. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے چونکہ صحابہ کو مشورہ لیا, صحابہ نے عرض کی تھی, نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ٹھیک ہے. ہن ادھروں بھی کافر تیار ہو کے اپنا جنگی ساز و سامان لے کے نال عورتاں جڑیاں شعر پڑھدیاں سی انہاں نوں نال لے کے احد پہاڑ دے کول آ گئے. ادھر مصطفیٰ علیہ الصلوۃ والسلام بھی تشریف لے گئے. ہن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کچھ جنگ دے یعنی کہ طور طریقے سکھائے. عبداللہ بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ نو افسر بنایا اور آپ دے نال 50 صحابہ جڑے تیر چلانا جانتے ہوندے سن انہاں نوں بھیجا کہ تسی ایتھے کھڑے ہو جانا ہے تے جنی دیر تک میں مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نہ آکھاں انی دیر تک ایتھوں ہلنا نہیں, ایتھوں اگے پیچھے نہیں جانا حتیٰ کہ جنگ بھی جیت جاوے, جنگ تے سانوں فتح بھی مل جاوے تے تسی ایتھوں نہیں ہلنا. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے حکم دے نال اوتھے یعنی کہ صحابہ کھڑے ہو گئے اور کچھ صحابہ میدان دے اندر آ گئے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ادھر کافراں دے اندر حکم بھیجیا کہ چلو جی اسی تیار ہاں, تسی بھی تیار ہو جاؤ. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ ان حت الامکان جنگ لگ گئی آپس دے اندر, صحابہ اور کافر لڑن لگ گئے. ہن انہاں دے اندر ہی کچھ ایسے صحابہ سن جڑے اس مقام تے کسے بنا تے اتنی زور و کتار اور طاقت دے نال ایمانی دے نال لڑے نے کہ کافر جڑے نے انہوں نے دوڑاں لگا چھڑیاں. ادھر 1000 ہیں, 950 لا لو تے 50 جڑے نے وہ احد پہاڑ دے اوپر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے درے تے کھلا رہے نے. ادھر 950 مسلمان نے لیکن انہاں وچ بھی 350 منافق نے. جدوں صحابہ ایمان دے جذبے دے نال لڑن لگ گئے نا تے او کافر جڑے سن, مشرک جڑے سن, انہاں نے دوڑ لگا چھڈی. ہن ویکھو کہ 3000 کافر انہاں دے نال عورتاں بھی نے,
اور ایک صحابی رسول برہ بن عازب رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں کہ جدوں اسی جذبہ ایمانی دے نال لڑے ہیں نا تے پھر میں ویکھیا ہے کہ کفار دیاں عورتاں دوڑیاں نے اور اتنی تیزی دے نال دوڑیاں نے کہ انہاں دیاں پنڈلیاں تو کپڑے ہٹ گئے سن، اتنے ڈر کے دوڑیاں، خوف دے نال دوڑ پیاں، اتنے ڈر انہاں نوں پی گیا، اور جڑے انہاں دے نال مشرکین سن، کافر سن، وہ بھی انہاں دے نال دوڑ دے جا رہے سن۔ جدوں کافر اس میدان تو دوڑ کے اگے چلے گئے نا تے مسلمانہ نے کی کیتا، صحابہ نے کی کیتا، اتھوں مال غنیمت چکنا شروع کر چھڑیا۔ جو کافر چھوڑ کے چلے جن جنگ دے دوران وہ مال غنیمت ہوندا ہے اور مسلمانہ واسطے وہ حلال قرار دیتا گیا ہے۔ نبی پاک علیہ السلام دے صحابہ اس مال غنیمت نو اٹھان لگ گئے تے جڑے پہاڑ دے اوپر صحابہ کھلوتے سن نا انہاں نے بھی دوڑ لگا چھڈی تے حضرت عبداللہ بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے کہ نبی پاک علیہ السلام نے منع فرمایا ہے تے لہٰذا نہیں جانا۔ جدوں او صحابہ بھی اس درے نو چھوڑ کے مال غنیمت دی طرف آئے نا تے خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ اے ایمان نسی لے کے آئے تے اکرمہ بھی انہاں دے نال سن۔ انہاں نے کی کیتا احد پہاڑ دا چکر لگا کے تے ادھر پھر میدان دی طرف آ گئے۔ جدوں ویکھیا صحابہ نہیں ہے اوپر تے حضرت خالد بن ولید آپ دا ذہن بڑا کم کردا ہوندا سی، اور تسی دیکھو نا ادھر سندھ جڑا فتح ہے، باقی بہت آپ نے ایسے میدان فتح کیتے نے اور کلے ہی بڑے شیر ہوندے سن۔ نبی پاک علیہ السلام نے انہاں نے بھی اپنا شیر آکھیا ہے اور بڑے طاقتور ہوندے سن، ذہین ہوندے سن۔ انہاں نے ذہانت دے نال اس احد پہاڑ دا چکر لگایا تے مسلمان چونکہ درمیان دے اندر آ گئے۔ ہن جدوں خالد بن ولید نو انہاں کافراں نے ویکھیا نا کہ ساڈے نال دا آ گیا ہے، وہ پھر ایکٹیو ہو گئے، وہ پھر پیچھے آ گئے۔ پھر انہوں نے ہن ادھروں بھی حملہ ہویا تے پچھوں بھی حملہ جدوں ہویا نا تے مسلمان درمیان سے آ گئے تے کافی تعداد دے اندر چونکہ اتھے مسلمان صحابہ جڑے سن وہ شہید ہو گئے۔ ہن اتھے افواہ پھیلائی گئی کہ جی نبی پاک علیہ السلام شہید ہو گئے نے، نبی پاک علیہ السلام معذلہ شہید کر دیتا گیا۔ جدو صحابہ نے اے ویکھیا نا اور کافران دا غلبہ آ گیا، ادھروں اگوں بھی کافر تے پچھوں بھی کافر تے تعداد بہت زیادہ، صحابہ نے میدان چھوڑنا شروع کر دیتا۔ صحابہ اپنی جان بچا کے پہاڑ دے اوپر جان لگ گئے، اور نبی پاک علیہ السلام چونکہ صحابہ نو آواز دے رہے ہیں کہ واپس آ جاؤ۔ اور اس دا پس منظر بھی سورہ آل عمران دے اندر اللہ تعالیٰ جل شانہ نے ارشاد فرمایا کہ او ویلا یاد کرو، وقت یاد کرو جدو میرا محبوب تانوں آواز مار رہا سی اور تسی دوڑ لگا کے جا رہے سو۔ صحابہ دوڑے نے، اللہ جل شانہ دے پیارے محبوب علیہ السلام نے جنگ ختم ہون تو بعد صحابہ نو معاف فرما چھڑیا، اور اللہ جل شانہ نے بھی انہاں صحابہ نو معاف فرما چھڑیا کہ جڑے صحابہ میدان چھوڑ کے چلے گئے سن۔ جدوں اللہ جل شانہ نے بھی معاف فرما چھڑیا، اللہ دے پیارے محبوب علیہ السلام نے بھی معاف فرما چھڑیا، تے اج دا کوئی اٹھ کے اے آکھے کہ صحابہ دوڑ گئے سن، معاذ اللہ بزدل ہو گئے سن، نبی پاک علیہ السلام دا ساتھ چھوڑ کے چلے گئے سن، انہوں نے ٹھیک نہیں کیتا۔ لیکن اوتھے اگر پس منظر ویکھیا جائے جو حالت سی، جو نبی پاک علیہ السلام دے بارے افواہ اٹھی کہ نبی پاک علیہ السلام معاذ اللہ قتل کر دیتے گئے نے، تے صحابہ نے ذہن دے اندر سوچیا جندے واسطے جیندے ساں، جندے واسطے ساریاں رونقاں سی، جندہ ویکھ کے چہرہ جیندے ساں، اگر وہ ہی نہیں رہا ہے تو پھر ساڈا جیندہ کی فائدہ۔ کچھ صحابہ دوڑے اور میدان دے اندر آ کے کافراں دے نال لڑن لگ گئے، کچھ لڑن لگ گئے۔ اور حضرت یعقوب بن عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ، آپ تو ایک حدیث مبارکہ روایت ہے، آپ فرماتے ہیں کہ احد دے میدان دے اندر ایک اسی نوجوان ایسا نوجوان ویکھیا کہ جڑا بڑی ہی پھرتی دے نال لڑدا ہے، دلیری دے نال لڑدا ہے۔ تے اسی نبی پاک علیہ السلام دی بارگاہ سے آئیں، عرض کی تھی یا رسول اللہ، وہ بندہ سے ایک ویکھیا تے بڑا طاقتور ہے تے بڑی ہمت دے نال لڑدا پیا ہے۔ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا کہ وہ جہنمی ہے، فرمایا کہ وہ جہنمی ہے۔ صحابہ پھر اپنے کام دے اندر مشغول ہو گئے، جنگ دے اندر۔ تھوڑی دیر بعد پھر صحابہ آئے، عرض کیتی یا رسول اللہ، بندہ بڑا دلیری دے نال لڑدا پیا ہے،
تے جہنمی کیویں ہو سکتا ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا صحابہ جدوں میں کہہ چھڑیا نا اے جہنمی ہے تے لہٰذا جہنمی ہے. اور حضرت یعقوب بن عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میں اس بندے دے ساڈے وچوں ایک بندے نے خیال کیتا کہ میں اس بندے دا پیچھا کراں ایک کیڑی وجہ تو جہنمی ہے. حضرت یعقوب بن عبد الرحمن فرماندے نے کہ بندہ پیچھے پیچھے گیا ویکھیا کنج لڑدا ہے اگر وہ بیٹھ جاندا ہے کہندے کہ میں بھی بیٹھ جانا. کہن لگے کہ انہوں اتنے زخم آئے کہ ایک زخم بہت زیادہ گہرا آ گیا. اپنے خیمے دے اندر آیا اپنے سینے تے تلوار رکھیے اور تلوار دے نال اپنے سینے تو دوسرے پاس پیچھے نکال لیے اور قتل ہو گئے اپنے آپ نو حرام موت مار لیا ہے. جدوں صحابہ نے اے عمل ویکھیا نا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر آگے انتو قول حق یا رسول اللہ جو تسی آکھیا سی جو تسی فرمایا سی او حق کے انکا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمد عبدہ ورسولہ. یا رسول اللہ تسی جو آکھیا سی او سچے ساڈا دل اور ایمان کہندا ہے تسی اللہ دے سچے رسول جے. یا رسول اللہ اسی ویکھیا ہے اس بندے نے اپنے سینے تے تلوار رکھی ہے اور اپنے آپ نو موت دے گھاٹ دے اندر اتار لیا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا بلال کھڑا ہو جا کم بلال کھڑا ہو جا لوگاں دے اندر اعلان کر دے جے دے دل دے اندر میں مصطفیٰ دی محبت نہیں جو بھی عمل کردا جائے اللہ اس دا عمل قبول فرمان والا نہیں. فرمایا جے دے دل دے اندر میں مصطفیٰ دی محبت نہیں جو مرضی عمل کرے اللہ اس دی عمل نو قبول نہیں فرمان والا. میرے دوست میرے عزیز میرے محترم ہر عمل رب دی رضا واسطے پر دل دے اندر محبت مصطفیٰ علیہ الصلوۃ والسلام بھی ہونی چاہیے. بندہ ٹکراں ماردا رہے سجدے تے سجدہ کرے حج بھی کرے عمرہ بھی کرے زکاتاں بھی دے روزے بھی رکھے لیکن دل دے اندر محبت مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نہیں اللہ تعالیٰ وہ عمل بھی قبول نہیں فرماندا جو مرضی کر دے رہو. تو میرے دوست میرے عزیز میرے محترم اس میدان دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے چاچا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ بھی شہید ہوئے. مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ ایسے صحابی سن کہ ایمان لیاؤن تو پہلے آپ جو اپنے تن دے اتے کپڑا پہن دے ہوندے سن نا جو آپ دا والد آپ نو کپڑے لیا کے دیندا سی نا ایک سوٹ 200 درہم دا ہوندا سی 200 درہم دا. تے آج درہم دا ریٹ پتہ لگواؤ ہاں کنا ہے بہت زیادہ ہے لکھاں تو بھی زیادہ دا یعنی کہ وہ تعداد اور رقم باندھی ہے. آپ اتنا مہنگا سوٹ پہن دے ہوندے سن اور اچھی خوشبو کہ جیڑی سب تو مہنگی خوشبو ہے وہ پہن لگانی اور جوتا سب تو مہنگا پہننا اور جس گلی دے وچوں گزر جاندے سن تے لوگ جاندے سن کہ ایتھوں مصعب بن عمیر گزریا ہے. اے مصعب بن عمیر او ہے جڑی آرٹیفیشل خوشبو لگاوے تے کپڑے عام جے پہنے دنیا داری والے جوتا دنیا داری والا پہنے تے گزرے تے پتہ چل جاندہ ہے میرا مصطفیٰ علیہ الصلوۃ والسلام رب دی عطا دے کیتے ہوئے کپڑے پہنے خوشبو بھی کوئی نہ لگاوے جوتا بھی پہنے اور جڑا عرش اعلیٰ تے قدم جن نے چمے ہون جس جوڑے دے جس جتی دے قدم عرش اعلیٰ نے چمے ہون او مصطفیٰ علیہ الصلوۃ والسلام جوتا پہنن خوشبو بھی نہ لگان میرا مصطفیٰ جس بازار سو گزر جائے پتہ چل جاندہ سی آمنہ دا لال گزر کے گیا ہے پتہ چل جاندہ سی او ایک تے خوشبو لگانا الگ معاملہ ہے میرا مصطفیٰ علیہ الصلوۃ والسلام سنت ہے خوشبو لگانا لیکن میرا مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے جسم اقدس دے اندروں خوشبو ایسی آندی سی صحابہ فرماندے نے کہ سانوں لبن دی ضرورت نہیں سی پیندی جدروں خوشبو آندی سی اسی پیچھے پیچھے ٹر جانے سا پتہ چل جاندہ سی نبی پاک علیہ الصلوۃ والسلام اتھے تشریف فرمانے. اے مصعب بن عمیر اتنے اعلیٰ کپڑے پہننے والا خوبصورت اور خوشبو اچھی لگان والا جدوں اس نے اپنا سارا کچھ لوگاں دے اندر ظاہر کیتا
لوگ ویکھ کے واہ واہ کرتے ہوندے سن، واہ مصعب بڑے مہنگے سوٹ پانا ہے، بڑی چنگی جتی پانا ہے، بڑی چنگی خوشبو لانا ہے۔ جدو مصعب بن عمیر دیاں تعریفاں ہونیاں، مصعب بن عمیر نے بڑا خوش ہونا اور لوگاں نے کہنا مصعب بن عمیر تو خوبصورت بھی بڑا ہے، اپنے اندر خوش ہونا۔ لیکن جدو مصعب بن عمیر نے میرے مصطفیٰ علیہ السلام دا چہرہ ویکھیا ہے تے پھر سارا کچھ چھوڑ چھڑیا ہے۔ جدو مصطفیٰ علیہ السلام دا رخ انور ویکھیا، نبی پاک علیہ السلام دی بارگاہ چ حاضر ہوئے، کلمہ پڑھیا، نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نا، تے جدو گھر گئے، گھر جا کے ماں نو دسیا، ماں کہن لگی مصعب جڑے تو کپڑے پہننا ہے نا اتنے مہنگے نے اور ساڈے نے، تیرے باپ نے لیا کے دیتے نے، یہ اگر تو انہاں دا کلمہ پڑھنا ہے اے تینوں کپڑے بھی اتارنے پینے نے، اے تینوں خوشبو بھی جڑی اسی مہیا کردے ہیں آئندہ تو بعد او بھی نہیں دینی، اے جڑا تو جوتا پہندا ہے اے بھی ساڈا ہے، اے بھی تینوں اتارنا پینا ہے۔ مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ نے اے عمل کر کے سانو درس دیتا ہے، لوگوں نبی پاک علیہ السلام واسطے آرام عیش و عشرت بھی چھوڑنی پوے تے چھوڑ دینی چاہیے دیئے، نبی پاک علیہ السلام دی محبت دے اندر اگر مشقتہ بھی حاصل کرنیاں پین تے مشقتہ بھی حاصل کرنیاں چاہیے دیاں نے۔ نبی پاک علیہ السلام دا جدو کلمہ پڑھ لیا نا، مصعب بن عمیر دی ماں نے تانا ماریا جو کپڑے پہننا ہے ساڑے نے، اگر تو انہاں دا کلمہ پڑھنا ہے تے پھر سانو ایک کپڑے اتار کے دینے پینے نے۔ مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے ماں جی پھر سن لو، اگر تسی میرے کلوں اے چاندے جے کہ میں مصطفیٰ علیہ السلام دا کلمہ چھوڑ دیاں، میں کلمہ نہیں چھوڑنا، تاڑا کار چھوڑ سکدا پر مصطفیٰ علیہ السلام دا دار نہیں چھوڑ سکدا، مصطفیٰ علیہ السلام دا دار نہیں چھوڑ سکدا۔ نبی پاک علیہ السلام دے حکم دے نال انہاں نے حبشہ دی طرف توجہ ہے، ایک دفعہ سبحان اللہ کو اور رب دی رضا واسطے سبحان اللہ کو اور اچھی سبحان اللہ۔ اور مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے نبی پاک علیہ السلام واسطے سب کچھ چھوڑ چھڑیا، عیش و عشرت بھی چھوڑ چھڑی، نبی پاک علیہ السلام دی بارگاہ چ حاضر ہوئے، عرض کی تھی یا رسول اللہ میں ہجرت کرنا چاہنا رب دی رضا واسطے۔ آپ نے ہجرت کی تھی حبشہ دی طرف، اور حبشہ دی طرف جدو ہجرت کی تھی صحابہ فرماندے نے مصعب بن عمیر جدو واپس آئے نے اسی ویکھیا ہے کہ آپ دے تن دے اوپر جسم تے جڑے کپڑے نے انہاں نوں بہت سارے تہمت لگے ہوئے نے، بہت سارے ٹانکے لگے، سلائیاں لگیاں ہوئیاں نے۔ آپ فرماندے نے کہ مصعب بن عمیر اوے جڑا کدی ماڑے کپڑے نہیں سی پوندا ہوندا، لیکن نبی پاک علیہ السلام دی محبت دے اندر سب کچھ چھڑ چھڑیا۔ جدوں آپ دی شہادت ہوئی نا تو نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا صحابہ اے اوہی مصعب ہے۔ نبی پاک علیہ السلام نے اوتھے بھی صحابہ نو یاد کروایا، صحابہ اے او مصعب ہے جن نے میری خاطر سب کچھ چھوڑ چھڑیا ہے۔ اور ایک اور عرض ہے کہ نبی پاک علیہ السلام دے بارے جدوں اے افواہ اٹھی نا کہ نبی پاک علیہ السلام نو معذلہ شہید کر دیتا گیا تے مدینہ دے اندروں ایک عورت بڑی عورت دوڑ دی آئی تے راستے دے اندر ایک صحابی رسول ملے، انہوں نے پوچھیا نبی پاک علیہ السلام دا کی حال ہے؟ صحابی رسول کہنے لگے کہ نبی پاک علیہ السلام دا تے پتہ نہیں ہے، لیکن میں جدوں آیا میں ویکھیا ہے کہ تیرا نا باپ شہید ہو گیا سی، میں اے ویکھیا ہے۔ اگے گئے تے جا کے اور صحابی ملے، انہاں کو پوچھیا کہ نبی پاک علیہ السلام دا کی حال ہے؟ کہنے لگے کہ میں جدوں آیا سنگا کہ نبی پاک علیہ السلام دا تے پتہ نہیں، لیکن جدوں میں آیا میں ویکھیا ہے کہ تیرا بیٹا شہید ہو گیا سگا۔ او صحابیہ اگے چلیاں نے، اگے جا کے اور کسی کو پوچھیا جا کے کہ دسو نبی پاک علیہ السلام دا کی حال ہے؟ او صحابی بھی کہنے لگے کہ نبی پاک علیہ السلام دا تے پتہ نہیں ہے، لیکن میں جدوں آیا میں ویکھیا تیرا شوہر جو کہ ہے او شہید ہو گیا سی۔ اگے گئیاں اور ایک صحابی رسول ملے، انہاں کو پوچھیا دسو نبی پاک علیہ السلام دا کی حال ہے؟ تے کہنے لگے کہ میں جدوں آیا میں ویکھیا ہے کہ تیرا جو ویر سی بھائی سی او شہید ہو گیا ہے۔ کہنے لگی
इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। मैं नबी पाक अलैहिस्सलातु सलाम दा पुछ दियां, तुसी मैनू अपने अजीज रिश्ते याद करवांदे जे। मैं नबी पाक अलैहिस्सलातु सलाम दा पुछ दियां, और जंगे ओहद दे अंदर मैदान दे अंदर वो बुढ़ी औरत दौड़दी कदी चक्कर लगा के इधर जांदी है, कदी इधर जांदी है, नबी पाक अलैहिस्सलातु सलाम नू तलाश करदी है। जदों नबी पाक अलैहिस्सलातु सलाम दा रुखे अनवर वेख्या ना ते वेख के ते खुश हो गईयां, मुस्कुरा पईयां। नबी पाक अलैहिस्सलातु सलाम ने इरशाद फरमाया, माई साहबा तेरे 4 अजीज रिश्ते शहीद हो गए ने और तू मुस्कुरा रही है, ते एक की मामला है? अर्ज कर दी ने, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम 4 अजीज रिश्ते शहीद हो गए ने, उन्हां दा गम कोई नहीं है, पर तेरा चेहरा वेख लिया है, साडे दिल नू सुकून पहुंच गया है। सोनिया तेरा चेहरा वेख लिया है ते दिल नू सुकून पहुंच गया है। और नबी पाक अलैहिस्सलातु वसलाम दे चेहरे वाल वेखदियां रहिंदियां ने, ते किसी शायर ने अपने तखय्युलात दे अंदर एक मंजर कशी कीती है, और देखदा कहंदा की है कि जदों ओ माई साहबा नबी पाक अलैहिस्सलातु वसलाम दे चेहरे वाल वेखदियां ने, ते शायर की कहंदा है कि रिंदों के लिए महखाने की हर रस्म इबादत होती है, रिंदों के लिए महखाने की हर रस्म इबादत होती है, महबूब को बिठाकर पेशे नजर, महबूब को बिठाकर पेशे नजर चेहरे की तिलावत होती है, महबूब को बिठाकर पेशे नजर चेहरे की तिलावत होती है। और किवें मुखड़े तो नजरां हटावां, किवें मुखड़े तो नजरां हटावां, सोहणिया किवें मुखड़े तो नजरां हटावां, तेरे विचों रब दिसदा, जी करदा है तेनू वेखी जावां, तेरे विचों रब दिसदा। सोनिया तेनू वेख लिया ते दिल नू सुकून हो गया है। सोनिया उन्हां दे इत्थों जाण दा गम कोई नहीं, पर तू सलामत है ना, ते दुनिया दी हर शै सलामत है। अजीज रिश्ते ने तेरे कदमां तो निसार कर छड्डे ने, तेरे कदमां तो निसार कर छड्डे ने। ये जो जिंदगानी बाकी है यही इरादा कर लिया है, तेरे दुश्मनों से आका मैं मरूंगा लड़ते लड़ते।